اوہ لوک تیری۔ اینوں وی نہیں لاؤن دیندا۔ جی تے دوستو، بجلی نوں جناب آمنے سامنے کر کے تے چیتے دا ری ایکشن لے رہے آں۔ بہرحال ایہہ کہ اوہدا ری ایکشن جیہڑا اجے وی بہت خطرناک اے، چیک کرو تسی۔ ٹھیک اے، اوہ تھوڑا اگے کر، تھوڑا اگے کر، اوہنوں پھڑ کے رکھیں کتے، ایہنے نس کے اگے ہو جانا جنگلے چ۔ اج دیکھدے آں جی دوسرے ڈاگز نال، فیمیل دے نال، بچیاں نال ایہدا کی ری ایکشن آ۔ دیکھیں لاڑی نہ پوے کتے۔ نہیں یار، اوہنے پچھے کر لے، پچھے کر لے تھوڑا۔ ہن لاگے کر، لاگے کر، لاگے کر ہاں ذرا۔ لاگے کر ہاں ذرا۔ بہتی لاگے وی نہ کریں۔ بہتی لاگے نہ کریں۔ ایہہ لڑ نہ پوے، لڑ نہ پوے، لڑ پیندا ای، لڑ نہ پوے۔ پھڑ لا، پھڑ لا، پچھے کر لے، پچھے کر لے، پچھے کر لے، پچھے کر لے۔ او تیری، میں کہیا یار کتے جے ادھر پھڑ لے تاں نک لاہ کے تے لے جانا ایہدا نال ای۔ ادھر کر لے بھائی، توں ادھر کر لے، رہن دے، رہن دے، رہن دے۔ بس دوستو، اینا ای ری ایکشن ایہدا کافی ہیگا۔ اس توں پہلاں کہ کوئی نقصان ہو جاوے، میں تے صرف چیک کرن واسطے کہ فیمیل دے نال ایہدا کیسا جیہا اپنا بیہیویئر اے، کی کردا ہیگا آ۔ تے ایہہ آ کہ فیمیل دے نال جیہڑا تھوڑا کنٹرول آ، بچیاں دے نال وی کنٹرول آ ایہدا۔ وڈے ڈاگ نوں معافی نہیں بابا جی دیندا، جداں بندے نہیں نا دیندا معافی۔ جس طرح وڈے بندے نوں معافی نہیں دیندا، ایسے طرح ای جناب عالی ایہہ اپنا کوئی وڈے ڈاگ نوں معافی نہیں دیندا۔ ایہہ لگے آ جی رکھاؤن، تے ایہہ چیتے دا وی استاد آ جی۔ اینوں لگے آ جی منہ بنھ کے لے کے آئے، بڑا تنگ کر رہیا سیگا جی۔ ٹھیک اے، ایہہ لگے اینوں گجرات والی گڈی دے وچ رکھاؤن ہن۔ جی دوستو، تے ایہدا ری ایکشن تسی ویکھ لیا جے دوسرے ڈاگ نال کیسا وا، ٹھیک اے۔ بچیاں نوں خیر کچھ نہیں کہندا ہیگا۔ بہرحال ایہہ کہ ہن ویکھدے آں کہ اج دے واسطے جیہڑا چکن دا شوربا دے وچ روٹیاں مکس کر کے اوہنوں پاؤنیاں وا، اوہ کداں پاؤنیاں، ہن میں سوچ کے بہت زیادہ پریشان تے کنفیوز آں، اینوں پاواں کداں یار۔ اچھا، تے اینوں کداں کھلاواں گے؟ آئیڈیا آ گیا۔ اوہ یخنی بنا کے پا کے نا ایتھے رکھی جاواں گے، چک چک کھائی جائے گا، کیونکہ یا تے پرات نہیں اسی اندر واڑ سکدے۔ اوہ کل والا پیالہ کتھے آ؟ بس ٹھیک اے، ایسے پیالے دے وچ اصل پاوا میں اینوں وچ پا پا کے نا کھلائی جانی ہیگی۔ ایہہ طریقہ بالکل ٹھیک آ۔ کیوں؟ کیونکہ ایہنے فیر ایہدا نہ وڈھے گا نہ کرے گا۔ روٹیاں مکس کر لیندے پرات دے وچ، روٹیاں مکس کر لیندے پرات دے وچ نا، اوہ دوسریاں روٹیاں دے جیہڑیاں بھجیاں ہوئیاں، ایہہ نہ دئیں۔ جی فرینڈز، اک پوٹا جناب نکلیا جی، ایہہ تے ہن تے کیہنوں پینا چاہیدا بس؟ کیہنوں پینا چاہیدا سر؟ لنڈی نوں۔ لنڈی فرینڈ، لنڈی جی کیچ کر لیا تے تیرا فری اے۔ اک، دو، تن۔ او، لنڈی فیل ہو گئی دوستو۔ لنڈی وچاری کی کرے، بڈھی ہو گئی، اس کر کے اینوں اینی کو معافی تے ہے وا۔ اودوں دوستو میں اک ویڈیو لائی، لنڈی نوں چیلنج لایا سیگا، اچی کر کے سی کہ روٹی پھڑے گی کہ نہیں۔ جے پھڑے گی تے لنڈی نوں 1 کلو ددھ۔ لنڈی نے بھائی چھال مار کے دو پیک روٹی پھڑ لئی تے میں شام نوں فیر 1 کلو ددھ جناب گاں دا چو کے لنڈی نوں پایا، انعام دتا سی اینوں۔ تے آہ جناب روٹیاں ایہناں تیار ہو رہیاں نیں تے آہ جیہڑیاں ہڈیاں اسی کڈھ لئیے، تسی ویٹ کرو ذرا۔ جی دوستو، تے ایہہ ایہدے واسطے جناب روٹیاں جی، کھلو، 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 میں پاؤنا ہتھ نال۔ وچ آہ بوٹیاں وغیرہ وی نیں ایہدے۔ ایہہ جی کلیجی اے جی چکن دی، ٹھیک اے، ہڈیاں نہیں پاؤنیاں اینوں، کیونکہ ایہہ باہر نہیں زیادہ جاندا نا، ایہدی واک نہیں ہوندی ہیگی۔ ایہہ پوٹے آ تے ایہہ جناب ونگز وا، ٹھیک اے۔ ایہہ میں کل لے کے گیا سیگا، گردناں سی، ونگز سیگے تے پوٹے کلیجیاں سیگیاں۔ ایہہ گھروں بنا کے لے کے آیا جناب ایہناں دی یخنی جی۔ تے ایہہ ویکھو، نہیں نہیں، باقی دوسرے چوچے اوہنوں پا دیاں گے کتوریاں نوں، پر لے کے اینوں ہڈی نہیں نا پاؤنی۔ ہڈی دوستو میں اینوں اس کر کے نہیں پا رہیا کیونکہ اسی اینوں کیہڑا اینا باہر لے کے جانے آں۔ ہڈی ہضم کرنا وی کالاں جی دا واڑا نہیں ہیگا۔ جانور نوں اوہدے واسطے تھوڑی جیہی سپیس رننگ چاہیدی اے۔ ویسے تاں جناب اینوں دہی وی پائی دا تھوڑا جیہا سویر ٹائم تاکہ ہضم کر لوے۔ تے ایہہ اک پوٹا میں ہور لایا جی۔ تے ایہہ پوٹا پا تا، اصل تھوڑی یخنی پا ایہدے چ روٹیاں دے اتے ذرا، فیر ذائقہ بدلے گا، خوش ہو کے کھائے گا۔ پا دے، اینوں پاؤنی تے بچیاں نوں پاؤنی اے، ہور نہیں کسے نوں پاؤنی۔ تیار، ایہہ ہن کھلاؤن دا طریقہ چیک کریو تسی۔ ہن اینوں میرا کھلانا وا تے میرے کول ای ایہہ کھائے گا جی۔ تے ایہہ ویکھو نا، لنڈی پرے چل جا۔ ایداں ایہدے کول نہیں کھا ہونا یار، ایہہ بہت مشکل آ۔ اوئے، او لنڈی، لنڈی۔ او لگ گئی۔ او لنڈی روٹی چک کے لے گئی یار، دھیان کریا کر یار، تے تے لنڈی دلیر آ۔ اینوں میں ہتھ نال نہیں پا سکدا، اینوں میں ایداں ای کھلانا پیالے چ پا کے۔ دیکھو، اک پوٹا، تھوڑی جیہی روٹی۔ پہلے بچیاں دی بنا روٹی یار، بچیاں نے بہت شور کر لیا، بچیاں دی روٹی بنا۔ یخنی پا کے نا روٹی پا، پہلے اوہناں نوں کھلائیے۔ ایہہ ہن ہیگا جے نازک جیہا کتے، ڈر لگدا۔ اچھا پچھے رہ یار، فیر اگریسو ہوئے گا تھوڑا جیہا تینوں ویکھ کے۔ ڈر لگدا ہن، ہتھ وی نہیں اندر کر سکدے یار۔ آہ ویکھو نا کتھے بیٹھ کے اوہنوں کھلا رہے آں۔ دیکھو، ایہہ وی ڈر آ کتے ایہہ نہ ہووے یار، ہتھ ای نہ پھڑ لوے میرا۔ اچھا، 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 اچھا۔ ہن غصہ کر رہیا وا، غصہ کر رہیا کہ ایہہ لے کلیجی کھا، کلیجی، کلیجی کھا توں پہلے، ایہہ لے۔ اوہ غصہ کر رہیا کہ بھائی ہن توں میرے کولوں پرے کیوں کر لئی، مینوں ڈر لگدا یار، مینوں ایہہ لگدا۔ میں ہن تینوں پنیاں بنا کے دینا، توں کھا لا۔ ایداں کھا نہ لؤں گا۔ دل وی نہیں کردا کہ مینوں تھلے سٹ کے شے پاون۔ میں کی کراں دوستو، میں مجبور آں۔ ایڈی عقل والا تے ہے نہیں گا کہ مالک نوں وی کہوے کہ بس ٹھیک آ۔ ایہہ بہت سارے دوست کمنٹ کردے، اس کو میٹھا کھلائیں، اس کو۔ ایہہ جنہاں جنہاں نوں میں دتا، اوہناں نے سارا کجھ کر کے ویکھیا۔ اگے ابو میرے کہندے جی، ایہنوں نا اپنے سینے دا وال پٹ کے نا تے گڑ دے وچ یا کسے مٹھی چیز چ کھلاؤ، ایہہ ہٹ جائے گا۔ میں کہیا سینے دا کی، بھاویں سر دے لاہ کے وی دے دیواں، ایڈی چھیتی بنن والا نہیں کسے دا۔ تے آہ چیک کرو، ہن بیٹھے آں جناب، انتظار کر رہے آں ایہدا۔ دو پراتاں چ پا، دو پراتاں چ۔ آہ پرات لے لئی میرے کولوں، جو باؤل لے آ اودھروں اک ہور۔ ایہہ میں ایدھر رکھتا، اودھروں کھا رہیا سی، میں ایدھر سٹ دتا، مامی دال آ گئی۔ اچھا، اچھا، میں تاں اوہنے کہیا میں دو نمبری لگا کرن۔ آہ دیکھو، آہ دیکھو، آہ دیکھو ذرا، میں دو نمبری لگا کرن۔ ایدھر کھا رہیا نا۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ خیر۔ ہیں؟ دال آؤنا، جانور نوں دال آؤنا۔ ویکھو، میں دال آ رہیا، ایہہ آ میں ایدھر سٹ دتا جی۔ ٹھیک اے، بہرحال جگہ صاف آ بھائی، جگہ نہیں گندی۔ اس واسطے مینوں ایہہ کمنٹس کر کے نہ کہیو کہ یار آپ غلطی کر رہے ہیں۔ میرا وی نہیں دل کردا کہ میں ایہنوں اس طرح کھلاواں، مگر میرے کول سپیس ہی نہیں ہیگی اینی، میں کی کراں دسو۔ بہرحال ایہہ کہ کھان واسطے تے میرے نال بہت ہی زیادہ نا سلجھیاں طریقیاں نال بہیو کر رہیا جی۔ ہن تے نہیں مینوں تنگ کر رہیا۔ اسیں تے ایہدے وچ ہی پا لاں گے اوئے۔ ایہنوں شام نوں گھروں لیا کے روٹیاں ہور پا دیاں گے تے آہ یخنی جیہی وی کتوریاں نوں پا دیاں گے۔ لے آ اُرے توں، اوہ روٹیاں لے آ دوسریاں۔ آہ دیکھو، جیہڑی یخنی جیہی پائی سی نا، بچ گئی اے، ایہہ ہن آپے ہی کھا لے گا ساری۔ ہے نا، روٹی دے بڑے آہرے لگ گیا بھائی۔ شکر اے یا اللہ تیرا، کتے کھا گیا یار۔ اصل مینوں اینی ٹینشن سی، میں کہیا جے ایہنے نہ کھادا تے بابا اندر رکھ کے اپنا برتن، نہ آپاں کھول کے اندر برتن واڑ سکدے دوویں جنے۔ اج تے عدنان وی نہیں ہیگا۔ کل ویکھیا سی نا کی بنیا سیگا۔ بھائی عدنان نے کڈھ لیا سی۔ بھائی عدنان نے کڈھ لیا سیگا۔ اسیں دوستو پھس جانا سی دوواں جنیاں نے۔ اج کاپی وچ جیہڑی سیگی، ایتھے رکھی سی سٹ۔ مینوں ایتھوں لبھی۔ چک لئی سی نا؟ چل شکر آ۔ آہ ویکھو دوستو، ایہنے کھا لیا۔ اصل لیا کتوریاں نوں پائیے یار، چھوٹیاں۔ لیا ایہنوں ادھیاں ادھیاں روٹیاں دے وچ پا لا۔ دسیو۔ ہاں، ادھیاں پا لا، ادھیاں کنیاں کو ہوندیاں، ادھیاں اوہدی ادھ کر دے بس۔ بس، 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 بس۔ دوسری اوہ لیا یخنی پا دے وچ۔ جی فرینڈز، ایہہ ویکھو جی، بڑیاں بریک بریک تہانوں بوٹیاں نظر آ رہیاں ہونیاں، ہڈیاں اسیں علیحدہ کر لئیاں جی تے ہڈیاں جناب اسیں پا دتیاں لنڈی برانڈ نوں۔ تے ہن ایہہ ویکھ رہے آں کہ کسے جانور نوں کھاندیاں ہویاں ایہدا کی ری ایکشن ہوندا وا، ایہہ ویکھدا کہ کھاندا نوں ویکھ سکدا کہ نہیں۔ اوہ ویکھو لنڈی برانڈ جس طرح ایتھے چک کے رکھ یار، اوہ جس طرح جس طرح نزدیک آ رہی اے، اوس طرح اوس طرح ایہہ ہور ڈینجر ہوندا جاندا۔ یعنی کہ ایہدا ایہہ وی اسیں اج بیہیویئر ویکھ لیا کہ دوسرے جانور نوں، اک دوست نے کہیا بھائی اسے فیمیل کے پاس باندھو، سیٹ ہو جائے گا۔ فیمیل کو بنھیا ہور خراب ہو جانا۔ نہیں، اچھا، اوہدی توجہ ساڈے ول آ۔ اوہ کتی تھلوں کھائی۔ اوہ کھا گئی، دیکھ، چیتیا کھا گئی، چیتے کھا گئی ہڈیاں ساریاں۔ ہن ایہنوں ہڈیاں کیوں پاؤنا وا، ایہدی ریزن we میں تہانوں دسدا۔ ایہنوں میں دوستو ہڈیاں اس کر کے پاؤنا کہ ایہہ رہندی اے کھلی۔ جیہڑا جانور کھلا رہندا وا، اوہ ایہنے باہر چل جانا، پھر تر آؤنا ایہنے، ایہدی ہاضمہ ایہناں نالوں دوسرا زیادہ تیز آ۔ کل ایہنوں میں جناب اک دیسی نسخہ وی دتا۔ ایہنوں ہتھ نہ لاؤ، ایہنوں ہتھ نہ لاؤ، نہ لاؤ ہتھ، نہ لاؤ ہتھ، تیری۔ ایہنوں وی ہتھ نہیں لاؤن دیندا۔ او تیری، او تیری۔ او تیری، او تیری۔ ایہہ کہندا کہ توں دوسرے جانور نوں وی ہتھ نہ لا۔ تے ہن میں تہانوں دکھاؤنا جرمن شیفرڈ بچے۔ کجھ دوستاں نے کمنٹ کیتا سی بھائی آپ سے لینے ہیں۔ ایہدے وچ دو میل آ، ٹھیک اے، تے جناب عالی چار فیمیلاں نیں۔ دوستو، ایہنوں میں کھلانا کھلا دتا آ، میں فری ہو گیا جی، میں ٹینشن فری ہو گیا۔ ویکھو، اوہدے سامنے ری ایکشن we اسیں ایہدا چیک کر لیا وا۔ صرف بندیاں نوں زیادہ اگریسو ہوندا وا، اوہ تہاڈی گل صحیح اے، فیمیل ڈاگ دے نال زیادہ اگریسو نہیں ہے۔ پہلے بجلی نوں وی نال لا کے چیک کیتا، اوہنوں وی ایہنے کجھ نہیں کہیا۔ I hope کہ اج دا ولاگ تہانوں اچھا لگا ہوئے گا۔ میں ذرا بچیاں نوں فیڈ کرا کے دو اک ویڈیو بنا کے اک دوست نوں بھیجنی اے جناب، اوہناں نوں سیل کرنے آ۔ دعاواں چ یاد رکھیو، ولاگ اچھا لگا لائک کر دیو۔ یقین کرو، بول بول کے، مسلسل بول بول کے پسینے نال برے حال ہو گئے۔ فیر تسیں لائک we نہ کرو، سبسکرائب we نہ کرو تے بڑا دل دکھدا۔ یقین کرو، جدوں دل دکھدا فیر اگلی ویڈیو بناؤن دل نہیں کردا۔ دل خوش ہوندا فیر دل کردا اگلی ویڈیو بنائیے، تہانوں شوق کرائیے۔ کیہڑا شوق کرنا کمنٹ چ دسیا کرو۔ دعاواں چ یاد رکھیو، اجازت دیو فیر، اللہ حافظ۔